ساڈا قافلہ ہو گیا اوتھے اکٹھا جی، ساڈے پنڈ ای۔ کوئی 40-50 ہزار دا قافلہ ہو گیا۔ اچھا۔ اوہدے اکٹھیاں کر کے تے شام ویلے، ایس ویلے نا، ایہہ تہانوں پار پاکستان چ کڈھنا اے۔ اگوں ملٹری ای ایہناں دی اپنی ہندوآں دی، ساڈی کوئی وی نئیں۔ ساڈے کول تاں سوٹے تے ڈانگاں ای، کوئی گل نئیں۔ اوہناں فیر قتلام شروع کیتی اے جی۔ اینی کو ہوئی اے نا بئی کوئی نصیب نال بچیا نئیں تے تباہی بڑی کیتی اے۔ مار مار کے خون جیہڑا اے نا انج چلدا جداں پانی چلدا۔ ایہہ اپنی اکھاں نال ویکھیا دا۔ اسیں پنج بھرا سی۔ ہاں جی، ہاں جی۔ تے پیو سی میرا بڑا جنا، کوئی تناں چونہہ بندیاں دے بھارو سی۔ اوہنوں اوہناں پہلوں فیر ماریا، اک وجا پٹھ چ، اوہ نئیں ڈگا، اوہ لڑدا رہیا اوہناں نال۔ دوسرا جدوں وجا نا پیٹ چ، فیر اوہ ڈگا۔ فیر بھرا سی میرا، اوہ دور سی، اوہ آیا، اوہنوں آن کے پھڑیا تے اوہنوں، میرے بھرا نوں وی اوہناں قتل کر چھڈیا۔ اوہ فیر اللہ دی مرضی، میں تے میری مائی تے اک میری بھین تے اک چھوٹا میرا بھرا۔ ایہہ مائی نے سانوں اوتھوں کڈھیا۔ بھین دی آہ باجی وڈھی دی سی تے بھرا دی آہ دھون وڈھی دی سی، ایہہ شاہ رگ بچی دی سی چھوٹے دی۔ اک بھرا میرا اوتھے ماریا گیا تے اک دا لاپتہ ہو گیا اوتھے۔ اچھا۔ اچھا، اسیں فیر اوہ ٹر آئے آں تے سانوں ایہہ نئیں پتا وی کتھے جانا تے کتھے نئیں۔ سن سی، اوہ مائی نے شام ویلے سانوں سن دے وچ واڑ چھڈیا۔ ہندو آؤن ویکھن، آہ مسلے ایتھے ہے نیں وچ بئی، سوٹے مارن۔ اک ٹویا جیہا سی، اوہدے چ ای مائی نے لے کے تے بہہ گئی۔ اوہ جناب، اوتھوں جدوں نکل گئے نا تے فیر اٹھے آں۔ ایہہ نئیں مائی نوں پتا وی پاکستان کدھر اے، ہندوستان کدھر اے۔ ہاں۔ اوہ قدرتوں آواز آئی نا کسے دی تے اوہدے مگر لگ گئی اوہ۔ دوروں دوروں سہندے سہندے، اسیں وی سہندے وی گل نئیں کرنی، نہ کھنگنا ای۔ سہمدا جیہڑا سہم کے نا بچہ، اس نال لنگھ کے۔ جدوں اسیں آئے آں، اک پتا نئیں ہن اوہ بسینتر ای، اوہنوں بئی بولدے نیں کہ کی اے، اوتھے آئے نا تے لو لگی اے سانوں، اذان ہوئی اے۔ اوہ فیر ٹردے رہے؟ ہاں۔ ٹرنا کہندے کوئی 5-7 میل ای اوتھوں۔ رات نوں لکا لیندی ہونی، ہاں، ماں تہاڈی نے۔ جدوں اوتھے بانگ سنی نا تے مائی نے فیر اودھر نوں رخ کیتا۔ فیر اگے آئے آں تے اس بسینتر چ تے اک بندہ ٹوکرا چکیا دا کاہدا؟ گوشت دا۔ اوہنوں مائی نے پچھیا وی بھائی توں کون ایں؟ میں مسلمان ای آں۔ دفع دف لنگھ جاؤ، ایہہ اگے لنگھ جاؤ کتے اگے، مسلمان ای اپنی بارڈر ای اے۔ اودھروں فیر لنگھ کے آ گئے اسیں، کی ناں، اوہ۔ تہاڈی ماں نوں تے نئیں کوئی لگا کوئی؟ ماں نوں سٹاں لگیاں سی وی دوسریاں ای، اوہناں نوں دوسریاں نوں بہتے قتلام ہوئے، مائی بچ گئی سی ایڈی۔ اوہنوں جو لگی دیاں سر چ ای وجی دیاں۔ بھیناں بھوناں تہاڈی کوئی نئیں؟ ہاں، بھیناں نوں واہوا ٹپ لگے دے، ایہنے وی ویکھی دی بچی رکھے نوں پتا۔ اسیں ایتھوں سکھو چک آ گئے آں تے سکھو چکوں بارڈر توں اوتھوں کراس کیتی اے تے خانیوال آئے آں۔ راہ چ باہمن جی بیٹھے دے نیں تے ساڈے پٹھان آئے نیں نویں ای کوئی، اوہناں اوہ ماشے کو بٹوال اکٹھے کیتے نیں تے اوہناں نوں لگے نیں مارن۔ اوہ پتا نئیں کیہڑے بندے پئے نیں، اوہناں نوں نئیں مارن دتا۔ اچھا، مسلمان مارن لگے سن اوہناں نوں؟ ہاں۔ اچھا۔ مسلمان جدوں لگے نا مارن تے اوہ دوسرے کولوں آکھدے، چھڈو، ایہناں دا کی مارنا۔ اوہ لوکاں کولوں اسیں جدوں لنگھدے سی نا تے لوک آہندے سی، اوہناں ول ویکھو، اوہ نئیں ساڈے نال کوئی لگدے۔ اودوں کیہڑا ڈاکٹر تے کوئی حکیم ای سی نا جی۔ ٹاکیاں ساڑنیاں تے زخماں دے اُتے لانیاں، کھدر دیاں ٹاکیاں۔ تیل لانا مکس کر کے تے اوہ زخماں تے، اور دوائی غذا دی کوئی ڈاکٹر نئیں، کوئی لینی نئیں دینی نئیں۔ اسیں کوئی 6 مہینے خانیوال رہے، خانیوالوں آن کے نا فیر اسیں شہزادے آ گئے آں۔ اک بھرا میرا رہ گیا اودھر، اوہ مائی فالاں فولاں کڈھاؤندی رہی اے وی کتے لبھے۔ نا جی، اوہ اج تک اوہدا پتا ای نئیں وی اودھر مار چھڈیا اے کہ زندہ اے۔ کڈا کو سی اوہ؟ اوہ وڈے نالوں چھوٹا ای کوئی ہونا اے۔ تہاڈے نالوں وڈا سی؟ آہو، میرے نالوں وڈا ای۔ یعنی 12 سال دا؟ کافی، نئیں، 13-14 سالاں دا ای۔ اچھا، اچھا۔ ہاں، وڈا ای وڈا جیہڑا سی نا، اوہ شادی شدہ سی۔ اچھا۔ تے ایہہ جیہڑا ہے نا، ایہدی شادی تیار کرنی ہے بئی ہن ویاہ دے قابل ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے اوہ گواچا کیویں؟ تھوڑا اوہ وی دسو سٹوری، کیویں گواچ گیا؟ اوہ گھر نہیں سی کتے؟ کی ہویا؟ اوتھے جدوں قتلام ہوئی نا، اچھا۔ اوتھے ایہناں نے کسے نے سانبھیا بئی میرا بچہ کتھے تے کسے نہیں۔ ہفڑی تفڑی پے گئی، ایدھروں جتھا سی ایہناں دا، ایہناں فیر تلواراں تے سوٹے تے ڈانگاں تے، باقی ملٹری نے بڑی فائر کیتا۔ دنیا تے ماری آ اوہ ملٹری نے۔ بہتی اوہناں ماری۔ ہاں، ایہہ جیہڑی اوہناں دی انڈیا دی۔ ساڈی ملٹری کوئی نہیں، ساڈی مطلب ڈانگ سوٹا ہی۔ اچھا، جدوں اوتھے حملہ ہویا، اوتھے کتے کھنجیا ہے تہاڈا بھرا؟ آہو، اوتھے کھنج پیا۔ مڑ کے اج تک فالاں کڈھاؤندے رہے آں بئی کوئی لبھے۔ بھرا دا نام وی تھوڑا دس دیو پلیز۔ سائیں سی اوہدا نام۔ اوہدا نشانی نشونی ہے؟ نہیں، مینوں کوئی نشانی نہیں۔ یا کوئی ماں تہاڈی دسیا؟ نہ، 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 کوئی۔ رنگ کیویں دا؟ مارا رنگ ایہہ ساڈا ہی ایسے طرح دا ہی۔ اچھا، اچھا۔ ہاں۔ سانولا جیہا۔ اوہو، کی دسیے بھئی، اودوں دے ساڈے تے کربلا ہی بہتی گزری آ، ایدھر دا غصہ ساڈے تے جا کڈھیا دا اودھر۔ السلام علیکم سجنو تے مترو، میں تہاڈا ویر محمد تنویر۔ تسی ویکھدے پئے ہو یوٹیوب چینل میرا پنڈ میرا پنجاب۔ ناظرین، 1947 دی نویں ویڈیو نال تہاڈے روبرو حاضر ہاں۔ بابیاں نال گل بات کرنے، ایہناں نوں پچھنے، ایہناں دی کہانی ایہناں دی زبانی سننے آں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بزرگو، کی ناں اپنا؟ محمد شریف۔ اپنے والد صاحب دا کی ناں جی؟ حاکم دین۔ حاکم دین۔ دادے دا وی آندا جی؟ ہاں۔ دس دیو۔ مند بخش۔ مند بخش؟ ہاں۔ اچھا، بزرگو، اپنی ذات کیہڑی؟ بھٹی۔ بھٹی۔ اچھا، تسی ایتھوں دے وسنیک ہو یا مہاجر ہو؟ مہاجر ہاں۔ بزرگو، اپنا اوتھے پنڈ کیہڑا سی، دسو؟ پنڈ بدھی۔ ہاں جی۔ تے ضلع کٹھوعہ ہے۔ اچھا۔ اودھروں تسی ہجرت کر کے؟ ہاں۔ تے اودوں کڈے کو سو تسی جدوں ونڈ ہوئی؟ اوہ 9 سال، 9-10 سال دا ہے۔ گلاں چیتے آ اودوں والی؟ ہاں، ساریاں چیتے نیں۔ سنبھالا ہے سی، ہیں؟ ہاں۔ یاد رہی۔ ظاہری بات ہے جی، دکھ بھری جیہڑی کہانی، اوہ نہیں بھلدی یاد۔ تے بزرگو، اپنا پنڈ جیہڑا ہے، اوہدے نمبردار کنے ہن؟ چاند سی اوہدا ناں، اوہ لمبردار دا ناں۔ تے ایہہ سی ماشا بٹوا، اوہ دوجا سی، کی ناں اوہدا، پٹوال ماشے سی۔ تے عام چمیار ہی ہوندے سی ساڈے کول۔ ہاں، وڈا زمیندار سی۔ تے اپنے سکھ وی ہے پنڈ چ؟ سکھ کوئی نہیں ساڈے کول۔ ہندو باہمن ہی سن؟ ہاں، ہندو باہمن ہی۔ اچھا۔ باہمن بہتے۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے پنڈ اونج واہوا وڈا ہے کہ پورا جیہا؟ ہاں، واہوا وڈا ہے۔ تے مسلماناں دی ذاتاں کیہڑیاں کیہڑیاں سن؟ اینیاں مینوں نہیں پتا بئی کنیاں ذاتاں سی، کنیاں نہیں، ایڈی ہوش نہیں۔ ہے تے 9-10 سال دے تے سانوں ایڈا چیتا نہیں بئی کی کی ہے۔ تاں جیہڑا حوالہ ساڈے نال راہ چ ہویا نا، اوہدا مینوں پتا ہے، مار کٹ دا۔ رشتے داری دے تے بڑھے وی ہے سی، اپنا بگیال پنڈ سی نال۔ ہاں، ایہدا نال ہی کھڈ سی اک، کھڈاں بولدے ہوندے سی، اوہ دریا دیاں چھاڑاں جیہڑیاں سی نا، اوہناں نوں کھڈ بولدے۔ اچھا۔ پار جگہ اوہ ایہہ۔ ہاں، اس طرح دے پنڈ ہے سی نال، پراں لاگے کوئی نہیں۔ اپنے وڈے کی کم کردے ہوندے نیں؟ وڈے نیں زمیندار آ۔ اپنی سی زمین؟ ہاں۔ کنی کو سی؟ ہے کوئی 10-12 کلے۔ اچھا، اچھا، 10-12 ہے۔ ہاں۔ صحیح۔ تے جیہڑے تہاڈے، تسی اگے دسیا بئی اوہ ہندو کھتری ہویا سا، اوہناں دا پتا کی کردے ہے کہ نہیں؟ کون؟ دکاناں شکاناں۔ ہندو کھتری جیہڑے تسی دسیا بئی ہویا سا۔ اوہ وی اپنا کاروبار اوہناں سہیڑیا دا سی، ایہہ اک زمیندار سی۔ اچھا، اچھا۔ ہاں۔ صحیح۔ کئی وچ دکانداری وی کردے ہونے کھتری؟ تے کئی دکانداری عام چلدی پئی سی۔ نگروٹا سی ساڈے کول، بڑا بازار سی وڈا۔ اچھا۔ اوتھے دکاناں کئی کھتریاں دیاں سی۔ اچھا، اچھا۔ ہاں۔ فیر کیویں کیویں نکلے تسی، اوہ سناؤ سانوں سٹوری جیہڑی کہن ڈئے ہو کہ سنان لگا تہانوں۔ اوہ جی ایویں نکلے سی بئی اک مہینہ ایہہ لوک جیہڑے ایدھروں ہے نا، ایہہ چلے گئے نیں۔ اسی مہینہ بعد چ اودھروں اٹھے آں۔ اچھا۔ ایہناں لوکاں نے جا کے دسیا بئی ساڈا چھڈیا ککھ نہیں، ایہناں ماریا مسلماناں نے۔ ساڈی بے عزتی کیتی، اورا پرا کیتا، ننگ کیتا۔ سانوں کوئی پتا نہیں، سانوں ایہہ پتا بئی ساڈی ونڈ نہیں جی، اودھر لوکاں نہیں ٹھالنا۔ تے جدوں وقت آیا نا سانوں ٹھالن دا، تے اوہناں اعلان کر دتا حکومت نے، ہری سنگھ سی اودوں وزیر۔ اچھا۔ اوہناں اعلان کیتا بئی ایتھوں مسلمان نکل جان۔ کوئی ساڈا قافلہ ہو گیا اوتھے اکٹھا جی، ساڈے پنڈ ہی۔ کوئی 40-50 ہزار دا قافلہ ہو گیا۔ اچھا۔ اوہدے اکٹھیاں کر کے تے شام ویلے، ایس ویلے نا، ایہہ تہانوں پار پاکستان چ کڈھنا ہے۔ اگوں ملٹری ہی ایہناں دی اپنی ہندوآں دی، ساڈی کوئی وی نہیں۔ ساڈے کول تاں سوٹے تے ڈانگاں ہی، کوئی گل نہیں۔ اوہناں فیر قتلام شروع کیتی آ جی۔ اینی کو ہوئی آ نا بئی کوئی نصیب نال بچیا نہیں تے تباہی بڑی کیتی آ۔ مار مار کے خون جیہڑا ہے نا انج چلدا جداں پانی چلدا۔ ایہہ اپنی اکھاں نال ویکھیا دا۔ اسیں پنج بھرا سی۔ ہاں جی، ہاں جی۔ تے پیو سی میرا بڑا جنا، کوئی تناں چونہہ بندیاں تے بھارو سی۔ اوہنوں اوہناں پہلوں فیر ماریا اک وجا پٹھ چ، اوہنے ڈگا، اوہ لڑدا رہیا اوہناں نال۔ دوسرا جدوں وجا نا پیٹ چ، فیر اوہ ڈگا۔ فیر بھرا سی میرا، اوہ دور سی، اوہ آیا، اوہنوں آن کے پھڑیا تے اوہنوں، میرے بھرا نوں وی اوہناں قتل کر چھڈیا۔ اوہ فیر اللہ دی مرضی، میں تے میری مائی تے اک میری بھین تے اک چھوٹا میرا بھرا۔ اچھا۔ ایہہ مائی نے سانوں اوتھوں کڈھیا۔ بھین دی آہ باجی وڈھی دی سی تے بھرا دی آہ دھون وڈھی دی سی، ایہہ شاہ رگ بچی دی سی چھوٹے دی۔ اچھا۔ اک بھرا میرا اوتھے ماریا گیا تے اک دا لاپتہ ہو گیا اوتھے۔ اچھا۔ اچھا، اسیں فیر اوہ ٹر آئے آں تے سانوں ایہہ نہیں پتہ بئی کتھے جانا تے کتھے نہیں۔ سن سی، اوہ مائی نے شام ویلے سانوں سن دے وچ واڑ چھڈیا۔ ہندو آؤن ویکھن، آہ مسلے ایتھے ہے نیں وچ بئی، سوٹے مارن۔ اک ٹویا جیہا سی، اوہدے چ ہی مائی نے لے کے تے بہہ گئی۔ اوہ جناب اوتھوں جدوں نکل گئے نا تے فیر اٹھے آں۔ ایہہ نہیں مائی نوں پتہ بئی پاکستان کدھر ہے، ہندوستان کدھر ہے۔ ہاں۔ اوہ قدرتوں آواز آئی نا کسے دی تے اوہدے مگر لگ گئی اوہ۔ دوروں دوروں سہندے سہندے، اسیں وی سہندے بئی گل نہیں کرنی، نہ کھنگنا ای۔ سہمدا جیہڑا سہم کے بچہ اس نال لنگھ کے۔ جدوں اسیں آئے آں، اک پتہ نہیں ہن اوہ بسینتر ای، اوہنوں بئی بولدے نیں کہ کی اے، اوتھے آئے نا تے لو لگی اے سانوں، اذان ہوئی اے۔ اوہ فیر ٹردے رہے؟ ہاں۔ ٹرنا کہندے کوئی 5-7 میل سی اوتھوں۔ رات نوں لکا لیندی ہونی۔ ہاں۔ ماں تہاڈی دنے۔ جدوں اوتھے بانگ سنی نا تے مائی نے فیر اودھر نوں رخ کیتا۔ فیر اگے آئے آں اس بسینتر چ تے اک بندہ ٹوکرا چکیا دا کاہدا؟ گوشت دا۔ اوہنوں مائی نے پچھیا بئی بھائی توں کون ایں؟ میں مسلمان ای آں۔ بئی دفع لنگھ جاؤ، ایہہ اگے لنگھ جاؤ کتے اگے، مسلمان ای اپنی بارڈر ای اے۔ اودھروں فیر لنگھ کے آ گئے اسیں، کی ناں اوہ۔ تہاڈی ماں نوں تے نہیں کوئی لگا کوئی؟ ماں نوں سٹاں لگیاں سی دوسریاں ای، اوہناں نوں دوسریاں نوں بہتے قتلام ہوئے، مائی بچ گئی سی ایڈی۔ اوہنوں جو لگی دیاں سر چ ای وجی دیاں۔ بھیناں بھوناں تہاڈی کوئی نہیں؟ ہاں، بھیناں نوں واہوا ٹپ لگے دے نا، ایہنے وی ویکھی دی بچی رکھے نوں پتہ۔ اسیں ایتھوں سکھو چک آ گئے آں تے سکھو چکوں بارڈر توں اوتھوں کراس کیتی اے تے خانووال آئے آں۔ راہ چ باہمن جی بیٹھے دے نیں تے ساڈے پٹھان آئے نیں نویں ای کوئی، اوہناں اوہ ماشے کو بٹوال اکٹھے کیتے نیں تے اوہناں نوں لگے نیں مارن۔ اوہ پتہ نہیں کیہڑے بندے پئے نیں، اوہناں نوں نہیں مارن دتا۔ اچھا، مسلمان مارن لگے سن؟ ہاں۔ اچھا۔ مسلمان جدوں لگے نا مارن تے اوہ دوسرے کولوں آکھدے، "چھڈو، ایہناں دا کی مارنا۔" اوہ لوکاں کولوں اسیں جدوں لنگھدے سی نا تے لوک آہندے سی، "اوہناں ول ویکھو، اوہ نہیں ساڈے نال کوئی لگدے، ایہناں ول وی۔" زخم لگے، خون وگدے، ایہناں نوں دساں دے کہ سانوں۔ اودوں کیہڑا ڈاکٹر تے کوئی حکیم ای سی۔ ہاں جی۔ نا جی، ٹاکیاں ساڑنیاں تے زخماں دے اُتے لانیاں، کھدر دیاں ٹاکیاں۔ تیل لانا مکس کر کے تے اوہ زخماں تے۔ اور دوائی غذا دی کوئی ڈاکٹر نہیں، کوئی لینی نہیں، دینی نہیں۔ اسیں کوئی 6 مہینے خانووال رہے، خانووالوں آن کے نا فیر اسیں شہزادے آ گئے آں۔ اک بھرا میرا رہ گیا اودھر، اوہ مائی فالاں فولاں کڈھاندی رہی اے بئی کتے لبھے۔ نا جی، اوہ اج تک اوہدا پتہ ای نہیں بئی اودھر مار چھڈیا اے کہ زندہ اے۔ کڈا کو سی اوہ؟ اوہ وڈے نالوں چھوٹا ای کوئی ہونا اے۔ وڈا سی؟ آہو، میرے نالوں وڈا ای۔ یعنی 12 سال دا؟ کافی، نہیں، 13-14 سالاں دا اے۔ اچھا، اچھا۔ ہاں، وڈا ای وڈا جیہڑا اے نا، اوہ شادی شدہ سی۔ اچھا۔ تے ایہہ جیہڑا اے نا، ایہدی شادی تیار کرنی اے بئی ہن ویاہ دے قابل اے۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے اوہ گواچا کیویں؟ تھوڑا اوہ وی دسو سٹوری، کیویں گواچ گیا؟ اوہ گھر نہیں سی کتے؟ کی ہویا؟ اوتھے جدوں قتلام ہوئی نا، اچھا۔ اوتھے ایہناں نے کسے نے سانبھیا بئی میرا بچہ کتھے تے کتھے نہیں۔ بھبڑی تبڑی پے گئی، ایدھروں جتھا سی ایہناں دا، کافراں دا، ایہناں فیر تلواراں تے سوٹے تے ڈانگاں تے، بھین چو پکی ملٹری نے بڑی فائر کیتا۔ دنیا تے ماری آ اوہ ملٹری نے۔ بہتی اوہناں ماری۔ ہاں، ایہہ جیہڑی اوہناں دی انڈیا دی۔ ساڈی ملٹری کوئی نہیں، ساڈی مطلب ڈانگ سوٹا ہی۔ اچھا، جدوں اوتھے حملہ ہویا، اوتھے کتے کھنجیا اے تہاڈا بھرا؟ آہو، اوتھے کھنج پیا۔ مڑ کے اج تک فالاں کڈھاؤندے رہے آں بئی کوئی لبھے۔ بھرا دا نام وی تھوڑا دس دیو۔ سائیں سی اوہدا نام۔ سوئیں؟ سائیں۔ سوئیں کہہ رہے ہو؟ ہاں۔ سائیں، سائیں۔ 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 اچھا، اچھا، سائیں۔ اوہدا نشانی نشونی ہے؟ نہیں، مینوں کوئی نشانی نہیں۔ یا کوئی ماں تہاڈی دسیا؟ نہ، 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 کوئی۔ رنگ کیویں دا؟ مارا رنگ ایہہ ساڈا ہی ایسے طرح دا ہی۔ اچھا، اچھا۔ ہاں۔ سانولا جیہا۔ اوہو، کی دسیے بھئی، اودوں دے ساڈے تے کربلا ہی بہتی گزری آ، ایدھر دا غصہ ساڈے تے جا کھڑیا دا اودھر۔ ایدھروں جیہڑے امریک گئے، اوہناں جا کے، جیویں تسیں دسیا بئی اسیں ایہہ ویکھ کے تے اوہناں نوں پے گئے۔ ہاں۔ مسلمان پے گئے بئی آہ جیہڑے ساڈے مرے آ، ایہناں نوں مارو۔ ہاں۔ مارن والے وی وچ ہے سن، جد بچان والے وی تے ہے نا۔ کئی سکھ ماردے آ، کئی بچان، بچاندے آ۔ اوتھے ساڈے قافلے چ بچان والا کوئی نہیں۔ اچھا۔ ایہہ جموں والے لوک جیہڑے سی نا، اوہ بچ کے آ گئے سی۔ ایہہ کیوں ایہہ اگیترے نکل آئے دے سی تے تھوڑے تھوڑے کر کے۔ ساڈا قافلہ اوتھے 2 دن اکٹھا ہوندا رہیا۔ اچھا۔ اگوں جیہڑے سی نا، ساڈے پنڈاں توں اگے، اوہ وی اوتھے اکٹھے کیتے سی۔ ساڈے پنڈ ہی وڈا قافلہ ایتھوں نکلیا، بنایا تے ایدھروں فیر دنیا پئی اے نا اکٹھی ہو کے۔ ایہناں فیر ایہہ نہیں ویکھیا، ایساں لاہندے گئے نیں جداں کوئی کنک دے سٹے نیں۔ تے اوہناں دے مارے گئے نیں ٹپ۔ نہیں، ایہہ بابا جی جیہڑے ایدھروں پاکستانی گئے سن، اوہناں ماریا سی؟ ایدھروں جیہڑے پاکستانی اودھر گئے سن، اوہناں مارے ہندوآں سکھاں؟ آہو، آہو، ایدھروں وی گئے سی، اودھروں وی۔ جیہڑے اودھروں وی، ایدھروں وی گئے نیں، ایہناں جا کے اوہناں نوں دسیا، اوہ فیر اکٹھے ہو گئے کافر۔ ایہہ سکھ گھٹ سی، باہمن، بٹوال، ہندو، ایہہ جیہڑے نا، ایہناں فیر سانوں ماریا۔ اونج کی دسدے ہاں بئی رہندے صحیح سن پہلاں؟ اجاڑے توں پہلاں اونج صحیح سن۔ ہاں۔ اوسے ٹائم ہی اوہدا ہوئی جدوں وڈھ ٹوک ہوئی۔ اودوں وڈھ ٹوک کیتی اے، پہلوں صحیح اے۔ اونج کدے کدے آکھنا، اوئے تسیں جدوں وقت آیا نا، اسیں تہانوں چھوڑی آواں گے۔ اوہ جدوں وقت آیا تے اوہ فیر ساڈے دشمن بن گئے۔ رہنا اکٹھیاں، اونج دسنا بئی گل ساڈے کول چوری رکھنی، چلے جانا تساں۔ تے سانوں ایہہ سی بئی نہیں، ساڈا ایہہ ونڈ نہیں ایدھر دی ہوئی دی، پراں پراں ہی اے۔ اوہدے بعد چ فیر پتہ لگا جدوں اکٹھے ہون لگے نا بئی ایدھر پوٹ کھلوو۔ فیر ایدھر تسیں جدوں آ گئے ہو، ایدھر دی حکومت نے تہاڈا کیسا سلوک تہاڈے نال کیتا؟ حکومت نے فیر سانوں راشن دتا۔ راشن امریکہ دیاں ایڈے ایڈے لمی مکئی، کدے سڑی دی کنک امریکن اوہ کھادی اے۔ مطلب فیر جتھوں وی لبھا نا منگ پن کے کھادا اے۔ ترلا منت کر کے کھا لیا، اپنا جان بچا لئی، کھا لئی، ہور کوئی نہیں۔ ہاں۔ ایتھے آن کے فیر تہانوں الاٹ ہویا گھر کوئی؟ گھر کوئی الاٹ ہویا ایتھے آن کے کہ نہیں؟ الاٹ ایتھے کوئی نہیں، گھر الاٹ اے، اک کمرہ ہی کوئی ایہہ دکان جیڈا۔ اچھا۔ تے بعد چ مل ہی لئے نیں سارے۔ ہاں۔ فیر زمین وی تہانوں الاٹ ہوئی؟ زمین الاٹ ہوئی اے۔ ہاں، زمین اودھر۔ ہاں جی۔ اوہ پوری مل گئی، گھٹ ملی ہوئی؟ نہیں، پوری ملی۔ اچھا، اچھا۔ ہاں، اوہ نہیں گھٹ ملی، پوری ملی اے۔ اچھا، اچھا۔ ہاں۔ اچھا، تسیں دسدے بئی اوہ جیہڑا بھرا ہویا تے فیر اوہ کی فال جی کی کیتے کڈھاندے، نہیں پتہ فیر لگ چکیا؟ نہیں، پتہ نہیں چلیا۔ اونج نہیں گیا کوئی پتہ کرن اودھر؟ پتہ، میں سیالکوٹ گیا سی تے اوتھے اک بندہ آیا سی اودھروں۔ تے اوہنوں میں آکھیا، یار، ایہہ فلاں دا تے فلانے پنڈ، میں ہن سڑک وی سنیا اودھر بنی اے۔ ساڈے پنڈ چوں دی جاندی اے جموں نوں۔ تے میں کدے اتر کے یار اوس پتہ کہ فلانے بندے کولوں پچھیو بئی فلانے دا پتر ایہہ ناں سائیں اے۔ تے نہیں، ایہہ تہاڈے پنڈ دے وچ ہی ہویا سی قتل غارت کہ تھوڑا اگے جا کے؟ نہیں، اگے جا کے۔ کیہڑے پنڈ دے لاگے، یاد کوئی؟ نہیں، اوہ کوئی نہیں یاد۔ نہیں، نہیں، اوہ فیر راہ چ ہی ہوئی اے اگانہہ، اوتھوں پنڈوں قافلہ جیہڑا نا کڈھ دتا اے۔ گراؤنڈ سی بڑی وڈی، اوتھے اکٹھے ہوندے رہے نیں سویر توں لے کے شام تک۔ تے جدوں پیشی دا اذان ہوئی نا، اودوں آکھیا بئی نکلو، چلو ٹرو تسیں ہن۔ قافلہ وی فیر تینوں پتہ اے، 50-60 ہزار دا بڑا لما ہوندا اے۔ اوہ فیر جدوں اگے کڈھیا نا کوئی میل ڈیڑھ، فیر اوہناں فائرنگ چلا دتی اے۔ کنے کو قتل ہوئے ہونے تہاڈے ساتھ؟ ادھا کو مر گیا ہونا قافلہ، شہید ہو گیا ہونا؟ بھئی ایہہ نہیں تجربہ، ہن جے ادھے نالوں بہتا ای مر گیا وا۔ ہاں۔ جنی لاش ای لاش پئی اے۔ اوہ اینے کو، میں اگوں توں وی حساب لا لا بھئی ایس طرح جیہڑا نہر چ پانی چلدا نا، ایس طرح چلے خون تے رب ولوں بارش شروع ہو گئیاں کنیاں۔ تے فیر اوہ ہٹے سی نہیں تے اوہ قتلام شروع کیتے سی۔ اچھا، تسی اک دسدے پئے سی کہ جدوں حملہ ہویا، تہاڈی بھین دے وی لگا برچھا، بھرا دے وی۔ اوہنوں وجی کہاڑی ایتھے۔ ہاں ہاں، بھین دے وی۔ ہاں، تے بھرا نوں ایتھے کہاڑی۔ اک وارا تے اوہ سارے وچھڑ گئے ہن کہ اوہ وچھڑ گئے۔ کیویں گئے بعد چ؟ سارے وچھڑ گئے۔ ہاں۔ کوئی نہیں اکٹھا رہیا۔ اچھا، فیر کیویں مل گئے بھین بھرا؟ اسیں صرف چھوٹا میرا بھرا تے بھین میری، ہاں ہاں۔ ایہہ نہیں مائی نوں چھڈیا، ہاں، اوہدے کپڑے پھڑ رکھے نیں۔ ہاں ہاں۔ ہور دوسرے جیہڑے نیں سارے وچھڑ گئے، پیو وی وچھڑ گیا، بھرا وی وچھڑ گئے۔ ہاں، اودوں کوئی ٹائم ای ایسا سی کہ اک دوسرے نوں اسیں لبھ نہیں سکدے تے نہ لبھیا جاندا سی۔ لاشاں دے اتے، تھلے لاشاں دے اتے بندے ٹردے سی۔ اینی کو لاش سی۔ اللہ تعالیٰ اوہ وقت کسے نوں نہ وکھائے تے نہ پیدا ای کرے ہوئے کسے دا وی۔ ترے جنگ دیکھے نیں، ترے وی وادھو توں وادھو۔ ہور کیہڑا ویکھیا اس توں بعد؟ 65 دا ویکھیا، 71 دا ویکھیا۔ 65 چ کتھے تسی، ایتھے سی اودوں؟ ہاں، 65 چ۔ تھوڑی کوئی سناؤ، کتھوں تک آئی سی فوج پوراں دی اودوں جدوں ایتھے ہویا سی؟ 65 چ جی ساڈے کول ہے کجھ نہیں تے چلو ماڑے موٹے بارڈر تے جدوں ٹٹی اے تے آن بیٹھے نیں ایتھے دھیرو کی اوہ ہندو۔ اچھا، اس وقت آ گئی سی فوج اوہناں دی؟ ہاں۔ دھیروکے تک؟ ہاں۔ تے اپنے ساڈے وی جنے جوگے جواب دیندے رہے نیں۔ فیر ایہناں جدوں جاناں قربان کیتیاں نیں، فیر ڈکا لگ گیا۔ جو ٹینک ڈھائے نیں، ہاں، تھلے وڑ کے ٹینک ہاں، ٹینکاں نال بمب پئے نیں۔ فیر بھجے پچھاں۔ ہاں، ایتھے بمب مارے دو، ایتھے نہیں وجدے، ایتھے وجدے وجدے اوہ پنڈ ننگل، اوتھے جا ڈگے، کلا کلا پیلی اڈ گئی۔ اوہناں مارے ہن دوسرے جہازاں؟ ہاں، اوہناں کافراں مارے سی۔ اچھا۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ اللہ ای بچاؤن والا۔ ایتھے آئے ہن جدوں پنڈ پُنڈ دے جیہڑے عوام سی، اوہ ایدھر نوں آ گئی، اوتھوں والی، کہ پنڈ ایتھوں اٹھ کے چلے گئے سی عوام، عوام ایتھے کوئی نہیں رہیا۔ اسیں چند منڈے رہ گئے سی ایتھے، باقی سارے چلے گئے سی۔ ایتھے ویہلا سی پنڈ۔ ہاں، ہاں۔ ہاں۔ آہ وی پنڈ ویہلا سی، ہاں۔ شاید آہ وی۔ ہاں۔ سیہووال وی سارے ایدھر والے ویہلے۔ بالکل، ایویں گل اے۔ تے جے بابا جی ہن تہاڈا کوئی سمجھوتا ہو جاوے، تہانوں ایہہ حکومت آکھے بھئی تسی چلے جاؤ اوتھے۔ تے اسیں جان نوں تیار ہاں۔ اوہ ساڈے تے مر گئے ایسے مارے پچھاں جان جان چ ای۔ ہاں۔ تاں ای تھاں نہیں لئے، تاں کلیاں نہیں بنیاں۔ ایہناں لوکاں نوں کتھوں لبھنا؟ اسیں چل جانا واپس۔ ہاں، واپس۔ اجے تک اللہ جاندا، جنے وی سی ساڈے سیانے، ایہو ای آہندے آ پچھاں جانا، پچھاں جانا۔ نہیں تے بابا جی، اینی عمر تے تساں اودھر نہیں گزاری، تے اجے تسی آہندے او اسیں اودھر ٹر جانا۔ اودھر سانوں ایتھے تساں 70 سال گزار لئے نیں، تے تسی اجے وی آہندے او بھئی ہاں اوتھے ٹر جانا۔ ہاں، اودھر سانوں سہولت چنگی سی نا۔ اودھر کی سہولت سی تے؟ ہاں، ہر شے دی، کھانا پینا چنگا سی۔ مطلب کی ملدا سی کھان نوں؟ اوہ جو کوئی اپنا کر کے کھاندے او؟ اللہ، ہاں؟ کر کے کھاندے او اوتھے وی؟ کر کے کھانا ای۔ فیر ہن ایہہ جیہڑی ذلالت اے نا، ہن اج کل ایہہ جیہڑے حالات نیں نا، ایہہ نہیں ٹھیک اے۔ اوہ اونج ایہو ای اج تک ایہو ای سوچدے بھئی ایہہ جیہڑے حالات نیں، ہاں۔ ایہہ تے سمجھو بھئی میرا مطلب ایہہ دنیا دے نال نال چل رہے۔ ہاں۔ ہیں؟ ایہہ تے ہوندا وندا رہندا۔ میں جیہڑا سوال کیتا تہاڈے نال، تے اینا چر تساں اوتھے نہیں گزاریا، تے اج میں تہاڈے نال سوال کیتا تے تساں کہیا جی اسیں اج وی اوتھے جان نوں تیار آں۔ ہاں۔ ایتھے تساں اینا چر گزاریا تے ایتھے تسی بھل گئے۔ ایتھے تسی 77 سال ہو گئے۔ اوہ گل اے، اپنا جانور کوئی وی اے نا، ہاں۔ اوہ آلھنا جیہڑا نا، اوہنوں اوہو یاد آؤندا اے۔ ایہہ میں تہانوں دساں، جمن بھوئیں اپنی اے۔ جمن بھوئیں تے اپنا آلھنا جیہڑا نا، فیر اوہ ہن جیہڑے تہاڈے ای آنے، تساں جیہڑے ایدھر جمے نیانے جیہڑے نیں، اوہ آکھن گے نہیں جانا تے نہ جان۔ اج وی تہاڈا دل کردا، اوہناں تے نہیں کہنا بھئی ایتھے جمے۔ کر لیا، جدن تسی مرو گے نا، ہاں۔ تہانوں پیک کر کے بکسے دے اتے بھیج چھڈن گے۔ ہاں، بھیج چھڈن گے۔ کرو جی سوال ایہناں نوں جیہڑا کرنا۔ نیانے واقعی نہیں جان گے تے اسیں تے بھئی اج بابے حیدر نوں پچھ لئیں ہن وی، واقعی کہ جانا۔ اچھا جی، دل کردا اے۔ ہاں۔ نہیں تے فیر جدوں ایدھر آ کے گئے، تسی وی نہیں کوشش کیتی باہر جان دی، چل جاندے لوا کے پر؟ نہ، کوشش ایتھوں نہیں بندی بھئی اودھروں بندہ ہوئے کوئی، تے اوہ چٹھی پائے، تے اوہدے ذریعے جا کے نا اوہ بندا کارڈ۔ تے ایتھوں جانا پیندا دلی، تے دلیوں فیر اوتھے پنڈ۔ تے اوہ وی پہلوں دلیوں فیر جا کے نا چوکی تھانیدار دے کول جا کے تے اوتھے سائن کرا کے تے فیر اگے جانا پیندا۔ ایہہ سہولت دسدے نیں بئی بڑی اوکھی آ۔ اوہ لوک آ سکدے نیں، سانوں جانا بڑی پابندی اے۔ ایہو سنیا۔ اور اچھا، ٹائم اوہ صحیح سی کہ ہن دا؟ ہاں۔ ٹائم اوہ صحیح ہوندا سی وقت کہ ہن دا زمانہ؟ اوہ چنگا اے۔ کیویں کر کے تھوڑا؟ اوہ ساڈے واسطے وی نعمت اک سو چیز ای، نہ پیسے لانے، اک پیسہ خرچنا تے کئی چیزاں آ جانیاں۔ پر ہن پیسہ عام اے، مہنگائی بڑی اے۔ موہ پیار وی صحیح سی ایہدے نالوں، اج کل نالوں؟ ہاں؟ شرم و حیا کیویں دا ہوندا سی؟ اودھر عزت بڑی، اک دوسرے دی عزت، شرم حیا ہے سی، ہن کوئی نہیں ایتھے۔ ایتھے تے اللہ معافی دے، آہ موبائل دا دور اے، ایہہ اللہ ای ہے بچان والا، تے ورنہ تے حرکتاں ایہناں دیاں چنگیاں نیں۔ سانوں نہیں پسند۔ تے جیہڑے منڈے نیں اج کل، تینوں پتہ عوام جیہڑی اے، اوہ ہر اک نوں پسند کردی اے۔ صحیح۔ اگر ہن تہاڈا سبب کوئی لگ جاندا، تہاڈا اگر سبب لگ جاندا کوئی ویڈیو تھرو یا کہ کوئی تہانوں اوتھے بلا لیندا، جاؤ گے اپنے پنڈ؟ آہو، میں جاواں گا۔ جے لبھ لو گے فیر پنڈ؟ پنڈ لبھ؟ پنڈ، ایہہ وی گل اے، بندہ پچھدا پچھدا کتے ٹر جاندا تے لبھن نوں مینوں کیہڑا ڈھیر اے۔ اگر تسی اوتھے جاندے ہو۔ ایتھوں ساڈے گوانڈ گجر سی، اوہ واپس چلے گئے نیں اپنے پنڈ۔ اچھا۔ اوہناں دا نام مینوں اجے وی یاد اے، علمو اے۔ اوہدا منڈا بال سی ایس عمر چ، ایہدے نال چھوٹا سی، تے اوہ چلے گئے نیں واپس۔ اچھا، اوس پنڈ چلے گئے فیر؟ ہاں، اوہ پنڈ میں ہن وی اوہ یاد نیں مینوں، تے جے میں جانا ہویا تے اوہناں دا ناں پچھ کے اوتھے چلے جانا۔ پر نہیں، ہن اوکھی کہانی اے۔ نہیں، مثال طور تہانوں تہاڈی تحصیل دے وچ تہاڈا ضلع جتھے، اوہ پنڈ توں پچھے چھڈ دئیے کوئی 10 کلے، 10 کو میل، جیویں آہ روڈ لنگھدا پیا، تے تسی پتہ لگ جاندا تہانوں ایدھر ساڈا پنڈ۔ نہیں، اور بھاویں 10 چھڈ کے 15 میل وی مینوں پچھاں چھڈ جانا، اک واری مینوں ایہہ پتہ لگنا وی ایدھر اے، تے میں چلا جانا۔ دل کردا؟ جان نوں اجے وی دل کردا وے اک واری مینوں چکر لگ جائے۔ گھر تے ہن چینج ہو گئے ہونے نا۔ آہندے میں گھر پچھان لو گے اپنا، میں کہیا۔ نہیں، نہیں، گھر بوہے اوتھے کتے رہ گئے؟ سیم ہوئے فیر تے لبھ جائے گا۔ ہاں، نہیں، نہیں۔ ہن اگوں ڈھاہ ڈھاہ کے نویں بنا۔ نہیں، گھر دا نہیں پتہ لگنا اونج۔ اونج ڈھاہ ڈھو چھڈنے، ایتھے نہیں چھڈے لوکاں نے، چار چار منزلاں ایہناں موجاں لئیاں نیں ایہناں لوکاں نے، ایدھر دیاں نے۔ اوہ چلے گئے نیں کافر تے ایہناں دا کم بن گیا۔ مہاجر آئے نیں تے ایہناں نوں لبھا ککھ نہیں۔ مہاجراں کول کوئی شے نہیں، ایہناں مل لے کے بنائے نیں۔ ایہہ کوٹھیاں ایہہ مہاجراں دیاں نیں، اوہ مل لے کے بنائیاں نیں۔ ہاں، بہتے لوک جیہڑے نا مہاجر، ایہناں مل لے کے بنائیاں۔ اور اوہ دوسریاں نہیں، ہندوآں دے مکان نہیں لبھے۔